بسم اللہ الرحمن الرحیم وجاء اخوة یوسف فدخلوا علیہ فعرفهم وهم له منکرون آمنت باللہ صدق اللہ مولانا الذی وبلغنا رسوله النبی الکریم الامین الرؤوف الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحبک یا سیدی یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ دربار بڑے ویکھے پر سونے دا در سونا دربار بڑے ویکھے پر سونے دا در سونا دربار بڑے ویکھے پر سونے دا در سونا ود عرش مولا تو سرکار دا گھر سونا ود عرش مولا تو سرکار دا گھر سونا سرکار دا نام سن کے چک جاندا ہے جو فوراً سرکار دا نام سن کے چک جاندا ہے جو فوراً رب کہندا ہے لگدا ہے رب کہندا ہے لگدا ہے مینوں تے او سر سونا رب کہندا ہے لگدا ہے مینوں تے او سر سونا ود عرش مولا تو سرکار دا گھر سو ایمان دی بھوج پئی سریام سی مکے وچ ایمان دی بھوج پئی سریام سی مکے وچ جس ویل نبی منگیا جس ویل نبی منگیا اللہ تو عمر سونا
جس ویلے یا رسول اللہ یا حبیب ہٹ کیا جس ویلے نبی منگیا اللہ تو عمر سونا جس ویلے نبی منگیا اللہ تو عمر تائیوئی سرکار نو میں رو رو کے بلانا کیوں سنیا عطا کردہ سنیا عطا کردہ ارزاں دا سمر سونا جس پاس میں کنے لاواں سونے دیاں باتاں نے بولو سونے دیاں جس پاس میں کن لاواں سونے دیاں باتاں نے کس شان تھی لنگیا ہر نگر نگر سونا انج بھی پڑھ سکنا ہے کس شان تھی وسدا ہر نگر نگر سونا دربار بڑے ویکھے پر سونے دا در سونا ود عرش مولا تو سرکار دا گھر سونا اللہ تعالی جل مجدہ الکریم نے فرمایا وَجَاءَ اِخْوَةُ يُوسُفَ اشارے نہ کرے کرو سید صاحب جب اگے بیٹھے نا پیچھے اشارے خلل پہ رہا ہے جنہوں جتنے جگہ محفل خلل پہ حضرت سیدنا یوسف کریم بن کریم بن کریم بن کریم علیہ الصلوات و تسلیم جدو تاجدار مصر بنے تے بھیک منگن واسطے تے خیر لین واسطے تے اناج حاصل کرنے واسطے صرف مصر ہی نہیں چار چفیریوں خلق خدا حاضر ہوں اس قید سالی دی بدحالی صرف کلے مصر وچ ہی نہیں ہزاراں میلاں تک چار چفیرے پھیلی خلق خدا ہر پاسیوں جناب یوسف علیہ السلام دے دربار میں جا کے سوالی ہوئی یہ بندیاں کو منگنا منع ہوندا تے اللہ کریم پھر بندیاں دے آستانے انیاں شاناں اور انیاں عطاواں عطا نہ فرماندا تے جے بندیاں کو منگنا منع ہوندا تے نبی کسے نو دیندے نہ بلکہ پابندیاں لاندے بھی خبردار میرے کو منگ کے شرک نہ کرو جتھے رہندے ہو اوتھے رہ کے اللہ کو منگو ایک بھی ہو سکتا ہے جے جیل دے وچ دو بندے خواب بیان کرن تے آپ خواباں دی تعبیر دسن تو پہلو تبلیغ کر دے کہ عقیدہ درست ہو تے جے جیل والے ساتھیاں دا عقیدہ درست کرن تو بغیر نہیں چھوڑیا تے جڑے منگن آئے نے جے منگنا اللہ تو سوا شرک ہوندا تے انہاں دا بھی عقیدہ ٹھیک کر دینا بھی پہلو عقیدہ ٹھیک کرو مشرک ہو گئے ہو اللہ نو چھڈ کے میرے کو منگ دی پہلو عقیدہ ٹھیک کرو مشرک ہو گئے ہو شرک کیتا جے اللہ شہرت کو نیڑے وے ہر جگہ موجود ہے کیڑی شے جڑی او نہیں دیندا جڑی ساڈے کولوں لین آئے ہو تے جے نبی توحید دا سبق نہ دین تے کون دے
کہ جے نبی شرک اور بدعت اور بے حیائی اور بے دینی اور برائی اور غفلت اور جہالت اور کفر اور شرک اور فسق اور فجور دی تردید نہ کرن تے کون کرے گا؟ پتہ چلیا اللہ دے پیاریاں کو منگنا شرک نہیں، اے انجی ثواب تے برکت ہے جویں اللہ کریم کو منگنا ثواب تے برکت ہے۔ ادھر چار چفیرے تما پی گئی کہ دربار یوسفی وچ خلقے خدا نو کھانا ملدا ہے، بھکھیاں نو روٹی ملدی ہے، ننگیاں نو لباس ملدا ہے، بے گھراں نو گھر ملدے نے، بے زراں نو زر ملدے نے، بے پراں نو پر ملدے نے۔ حضرت جناب یعقوب علیہ السلام کنان دی سرزمین اپنے آستانے تے تشریف فرما نے، آپ دے پوترے پوتریاں بچے بھوک نہ روندے نے پے تے انہاں بچیاں دیاں ماواں تنور روٹیاں لان والے تے پکان والے کھانا چولہے وغیرہ انہاں کول بیٹھ کے اپنے بچیاں نو روندیاں نو تسلیاں دیندیاں نے۔ تے حضرت یعقوب علیہ السلام نے ویکھیا میری آل اولاد بھکھاں وچ مردی ہے پئی تے آپ نے اپنے پوتری نو فرمایا جاؤ اپنے باپ نو تے اپنے چاچیاں تایاں سب نو سد کے لیاؤ۔ کٹھے ہو کے بہ گئے تے جناب یعقوب علیہ السلام جڑے گھروں باہر نہیں سن نکلے تے فرماندے نے انہ قد بلغنی انہ ولی اہل مصر مالکنا دل فاذهبوا الیہ فقرؤوا منی السلام فإنه يقضي حاجتكم۔ جڑا بندہ باہر پھردا تردا رہے ان تے خبر ہوئی، جڑا گھروں باہر نہ نکلے، ریڈیو تو ہوندے نہیں سن، ٹیلی ویژن ہوندے نہیں سن، ٹیلی فون ہوندے نہیں سن، اخبار ہوندے نہیں سن، کوئی اور مواصلاتی ذریعے ہوندے نہیں سن، کمرے چ بند کمرے چ رہ کے اتھرو بہان والے یعقوب علیہ السلام ساری نظر دی بینائی کھو چکی ہے تے پتراں نوں بٹھا کے فرماندے نے پترو مینوں پتہ چلیا کہ مصر دا بادشاہ جڑا نا فرماندے نے میرے پوترے پوتریاں بھوکے مرن دے تے پتراں نوں فرماندے نے تانوں کوئی جگہ نہیں ملدی جتھوں جا کے خیر منگو۔ اے باپ تسی دسو میں مینوں پتہ چلیا مصر دا بادشاہ سن یعقوب تاں فرمایا فرزنداں دے سنیا بہت اناج رکھیندا ملک مصر دا سائیں۔ لوکی لین جاندے نے خریدتے نے غلہ خریدتے نے پیسے کھڑتے نے سونا چاندی کھڑتے نے تے اتھوں دانے ملتے نے تے پتر پیسے کٹ لے آئے وہ ہوئی کہ جناب یوسف نو بیچیا سی بہت عرصہ پہلے وہ کھوٹے سکے چاندی وچ دوسری دھات ملی ہوئی سی تے کہنے لگے باپ اے پونجی تے ہے لیکن بے قدری۔ جناب یعقوب فرماتے نے یعقوب کیا کم قدر بدعت او موڑیں دا نہیں اس دے در تو خالی مڑیا سنیا نہیں کداں۔ میں تو سنیا پاویں بندہ کھوٹے سکے لے جائے وہ موڑدا نہیں۔ حالانکہ پتر آپ دے سارا دن جنگلاں وچ پھرن والے چراگاہاں وچ پھرن والے وہ نہیں ہے خبر دے رہے، خبر وہ باپ دے رہا جڑا بند کمرے وچ رہن والا۔ جاؤ فرمایا جاؤ جدوں اس دربار وچ پہنچو کہ اپنا تعارف کروایو، دسنا سی ابراہیم خلیل اللہ دے خاندان دیاں ساڈے باپ دا نام یعقوب ہے، اللہ دا نبی ہے، نبی ابن نبی تے جے او نسب دی گل سن کے خیال نہ کرے تے پھر دسیو جے اسی غریب بڑے ہیں۔
بھکھا نے سانو گزار دیتا ہے تے جاؤ اللہ اکبر بیٹے چلے اونٹاں دی سواری کر کے حضرت یوسف کریم علیہ السلام نے مصر دے باہر ایک خاص عمارت بنوا رکھی سی جس علاقے دے لوگ آن نا اناج واسطے گلے واسطے پہلو ایتھے ٹھہراؤ خالی ٹھہراؤ نہیں انہاں دی مہمان نوازی کرو اس طرح ضیافت کرو اس طرح دے اللہ کھانے کھلاؤ پہلے تو انہاں نوں سفر دی تھکاوٹ دور ہوئے جیڑا بھی آئے جتھوں بھی آئے انج مشروب پلاؤ کھانے کھلاؤ ضیافت کرو انج ہمدردی کرو پہلو تے انہوں سفر دی تھکن دور ہوئے ساڈے کول پہنچن تو پہلو ساڈے عملے دی خوبی تے نیکی تے ہمدردی تے دلداری تے دل جوئی تے عزت فضائی ویکھ کے انہوں یقین آ جائے کہ جس شاہ دے جس والی مصر دا عملہ اتنا خیر والا تے خوبی والا ہے اس شاہ مصر دے دامن وچ کنی خوبیاں ہون گی ایہو وجہ ہے کہ پہلے توفیق والے بادشاہ اپنے وزیر یہو جے چن کے بناندے سن او دے ایسے بندیاں نوں دیندے ہن جیڑا بندہ وزیراں نوں ویکھدا سی نا آندا سی جس بادشاہ دے وزیر ایڈے چنگے نے آپ کتنا چنگا ہوئے اج ویکھ لو کی حال ہے اج عہدیداراں نوں ویکھ کے بندہ زبان تو نہ بھی نہ منہ تے کہہ سکے دل چ ضرور کہندا ہے جس بادشاہ دے وزیر نے چول نے آپ کتنا چول ہوئے انجی کے نا ہوں انجی کے کہ جس بادشاہ دے عہدیدار ایڈے کٹ جان وہ آپ کتنا کمینہ ہوئے جڑے بھکھے ننگے لوگ ہون جے وہ تاج و تخت تے پہنچ جان کہ انجی کر دے ساڈے حضور نے فرمایا کٹیا بندہ جے عہدے تے جائے گا تے کمینگی کرے گا جڑا اللہ ظرف تے اللہ شرف تے اللہ نسب ہے تے جنہ بلند ہوے گا اونی عاجزی کرے گا انہاں نیواں ہوئی اور پھر ایک معیار ایسا اپنے ارشاد فرما دیتا فرمایا یہ عہدہ صرف اونوں دیواں گے جڑا عہدہ نہ منگے عہدہ اونوں دیاں گے جڑا عہدہ نہ منگے اونوں دیاں جے معیار ویکھو تے پھر اج دے عہدے ویکھو عہدیدار ویکھو میں پارٹیاں ایک دوسرے او غلط تھی اسی سچے ساڈے پیچھے اسی جناب ہم مٹا دے 2 دن پہلے وزیر اعلیٰ دا بیان آیا چوراں نو جے الٹا نہ لٹکائیے تے عدل نہیں ہوندا میں پوچھنا وزیر اعلیٰ صاحب کتنی مرتبہ تمہیں موقع ملیا کنے لٹکائے جے صرف بکواس بازیاں نے نا دھوکھا دیاں ہوں پھر لوگوں فسان واسطے پھر لڑائی دیتے جا رہے جی چوراں نوں الٹا نہ لٹکائیے تے انصاف قائم نہیں ہوندا تے کنی مرتبہ موقع میرے نے کنے چور لٹکائے پورے پاکستان تے جن ڈکیتیاں تے چوریاں لاہور وچ نے کتے بھی نہیں کنے لوگوں نے لٹکایا کنیاں نے انصاف ملیا بھکھے ننگے لوگ نے بھکھے ننگے عہدیاں تے جان تے ہمیشہ کمینگی کردے نے جڑے خاندانی لوگ نے او کریم ابن کریم جناب یوسف علیہ السلام کہہ دیو علیہ الصلوۃ والسلام ایسی عمارت بنا رکھی ہے اوتھے حضرت یعقوب علیہ السلام دے صاحبزادے پہنچے عملے نے اوتھے ٹھہرایا ہر آن والے کو تعارف پوچھیا جاندا سی لکھ کے تعارف تے پھر بندہ دربار یوسف بھی جاندا دی یا حضرت فلاں ملک دے بندے آئے نے اینی تعداد اے شکلاں نے اے نام نے اے نام و نسب اے خاندان اے شہر تے علاقہ ایتھوں آئے نے اے مقصد ہے انہاں دا آپ فرمایا ہر بندے دی اطلاع مینوں دیو تے 2 دن ٹھہراؤ تیسرے دن میرے کول پہنچاؤ ہوں جدوں حضرت یعقوب علیہ السلام دے 10 بیٹے سونیاں شکلاں آئے نے اس عمارت وچ ٹھہرایا وہ جڑا عملے دا ذمہ دار بندہ ایک ایک دا نام لکھیا پتہ لگ گیا سکے بھرا باپ دا نام یعقوب علیہ السلام انہاں صرف باپ دا پوچھیا انہاں دادے دا بھی دس دیتا پردادے دا بھی دس دیتا
پچھو دس کے بھیجے جناب یعقوب نے میرا نام بھی دسیو جے دادے دا نام بھی دسیو جے پردادے دا نام بھی دسیو جے ہن گیا وہ قاصد گیا دربار یوسفی دے اندر یہ سننے واسطے آپ نے سارا انتظام کیا جی کسی دن ہور لوگ تے ہوندے نے سارے ملک جو جدن میں یہ سنا گا کہ میرے ویر آئے نے سن دیا نال ہی اکھاں چوں آنسو جائے کہ آپ ہر ویلے حجاب نقاب چ رہندے سن حسن یوسفی پردے چ رکھدے سن برقع نما ایک حجاب سی جڑا چہرے دے سامنے ہوندا اللہ اکبر پوچھیا کون نام دسے سن گیا نال اکھاں چوں آنسو جاری تے پھر آپ نے فرمایا کاش اس بندے نو عملے دے بندے جڑے آئے نے انہاں دے لباس کس طرح دے نے اس خادم نے عرض کیتا تن پوشاکاں پرزے پرزے تے برتے پیونداں شاید حال پسند اہائی نیکاں دے فرزنداں قاصد کیا پرسوں آئے پیغمبر دے پیارے حالوں دا میں کیاں کھاں وانگ فرشتیاں سارے فرشتیاں کی طرح نسب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یہ معمولی بات نہیں سرکار نے پانچوں کے اعلان کیا ہے کہ میرے خاندان وچ کوئی برا نہیں آدم علیہ السلام کو لے کے سرکار دی ذات تک تو میں سلسلہ جڑا ہے یہ وچ کوئی برائی نہیں کوئی زنا دی پیداوار نہیں کسی نبی دا باپ کافر نہیں کسی نبی دی ماں کافر نہیں کل نبیاں دے ابا و اجداد ماں باپ مومن نے جنتی حضرت یوسف علیہ السلام کے برادران نے جو کاروائی کی تھی اشارتاً پہلے سن چکے ہو کہ صرف جناب یعقوب کی محبت کے حصول واسطے مقصد جناب یعقوب کی محبت حاصل کرنا تاکہ باپ کا چہرہ ساڈے وال زیادہ ہو یہ نبی دی محبت کا حصول مقصود نہ ہوتا تے پھر نتیجہ کچھ اور نکل پر مقصد ایسی کہ یعقوب کی محبت حاصل کی جتنے نیت نیک ہوئے اتنے انجام بھی اچھے ہوتے جتنے نیت خراب ہوئے عمل پاویں بظاہر نیک ہوئے جتنے نیت خراب ہوئے انجام بھی خراب ہوئے جتنے نیت نیک ہوئے اللہ دے فضل نال انجام بھی خیر والے تے خوبی والے ہوتے جیسے واسطے انما الاعمال بالنیات فرمایا کہ تمام اعمال دی جزا و سزا دا بنیاد و سلسلہ نیت حضرت جناب یوسف کریم بن کریم بن کریم بن کریم آپ کے دربار میں بھائیاں نو پیش کیتا گیا رب العالمین دا قرآن فرماندا ہے وجا اخوات یوسف حضرت جناب یوسف علیہ السلام دے بھائی آئے جس وقت آپ کی خدمت میں آئے فدخلوا علیہ فعرفهم آپ نے پہچان لیا وهم له منکرون وہ نہیں پہچانے انہاں نہیں پہچانے حجاب وچ پردے وچ آپ نے پہچان لیا فرمایا آنے والے کتھوں آئے اسی یعقوب پیغمبر دے بیٹے ہیں کنے بھائی ہو اونج تے 12 سا ایک نو بگیار کھا گیا سی تے پھر تے تسی 11 ہونے چاہتے تسی 10 ہو نہیں جڑا چھوٹا ہے نا وہ باپ دے کول ہے
جدوں دا یوسف نو بگیاڑا کھادا نا ہن باپ دی زیادہ توجہ اس چھوٹے والے بنیامین وا اسی 10 آئے ہوں باپ کو فرمایا کہ نبی دے پترو کی نام ہے تواڈے باپ دا یعقوب تے انہاں دا حال کی ہے اللہ اکبر عاشق نے ترجمہ کیتا کی کہندے نے تد سلام پچائے اس شاہ تد سلام پچائے اس شاہ کر کر گریا زاری او مشتاق تیرا ہر ویلے تے نام لوے ہر واری برادران یوسف یہ تے نہیں جان دے سامنے بر کے اندر کون پر کی کہندے نے اے تاجدار مصر ساڈا باپ بار بار سلام بھیجدا ہے تانوں تے ہر ویلے شوق رکھدا تانوں ملن دا کہندا مینوں جدوں موقع ملیا میں شاہ مصر دے کول پہنچا تانوں ملن دی آس رکھدا ہے اتھرو بہاندا ہے تہاڈا نام لے لے کے تہاڈا ذکر کر کر کے آنسو بہاندا ہے والی مصر دا تذکرہ کر کے بے قرار ہو جاندا ہے بے چین ہو جاندا ہے حضرت یوسف علیہ السلام برکے دے اندر کی اپنے آپ نو فرماندے نے اج سلام انہاں دے آئے تے داغ جناں دے چائے وچ فراق جناں دے روندیاں یوسف وقت وہائے حضرت یوسف علیہ السلام دے بھائی تاجدار مصر دی بارگاہ سلام پیش کردے نے بار بار اے والی مصر ساڈے باپ اللہ دے پیارے نبی یعقوب نے تانوں بطور خاص اہتمام نال سلام بھیجیا ہے تے آپ کی فرماندے نے جنہ سلام اسانو گھلے تنا سلام ہزاراں جنہ سلام اسانو گھلے تنا سلام ہزاراں وچ اشارے تیغاں وگیاں قاصد لین نہ ساراں تاجدار مصر حضرت یوسف کریم بن کریم بن کریم بن کریم آپ نے اپنے صاحبزادیاں نو کیونکہ صاحب اولاد ہو چکے اللہ اکبر والی مصر جدو بنے کیونکہ وہ بعد میں شروع ہوئے نا وہ 7 سال فراخی والے کشادگی والے تے پھر اگلے 7 سال قحط سالی والے وہ اگلے قحط سالی والے سالاں دے آخر وچ آئے نے یوسف علیہ السلام دے پھل اللہ اکبر یعنی والی مصر بنیا تو تقریباً 14-15 سال بعد آئے یہ آپ دا صاحبزادہ حضرت منشا اسم گرامی کتب تاریخ وچ مذکور منقول و موجود بیٹے نے کہ ابا جی یہ کڑے کروان آئے نے یہ کون لوگ نے جنہاں واسطے سانو خاص حکم فرما دیو مہمان نوازیاں دا اپنے ہتھاں نال دسترخوان بچھاندے ہو پے خاص خلوت خانے چ اپنے ہتھاں نال دسترخوان بچھا رہے نے اپنے ہتھاں نال برتن رکھے جا رہے نے اپنے پتراں نو فرمایا جا رہا او سب ذاتیو اج نوکراں نو نہیں کہنا ہور عملے نو نہیں کہنا پترو آپ انتظام کرو سب زادے کے ابا جی یہ کون ہے جنہ واسطے انیاں تیاریاں انہیں اہتمام فرمایا فرزندہ بھی پیارے تے باپ میرے دے پیارے دادے پاک تیرے دے نقشے آن جگے
دربار اے گل گلزار خلیل اللہ دے، گل گلزار خلیل اللہ دے تے علی قدراں والے جنہ گھر پدر تھی مینو دتے سن دے سنکالے۔ حضرت جناب یوسف کریم علیہ السلام نے مہمان نوازیاں خوب کیتیاں لیکن اجے اظہار نہیں فرمایا، اجے جلوہ نہیں دکھایا، اجے نقاب نہیں اٹھایا۔ لما جہزہم بجہازہم قال اتونی بأخ لکم من ابیکم الا ترون انی اوفی الکیل وانا خیر المنزلین۔ فرمایا تسی جو کہندے ہو اسی 11 بھراواں تے 11واں کیوں نہیں آندا، او بھی لیاواں بھلا۔ ویکھیا نہیں جے میں کیویں بھر کے پیمانے دینا، کڈی بہترین مہمان نوازی کیتی، او لیاؤ دا حصہ بھی دیاں گا۔ فَإِلَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُوا۔ جی انہوں نے نہ لیا تو پھر میرے واسطے تھوڑے کول کوئی شے پھر میرے قریب نہ آئے۔ قالوا سنراود عنہ اباہ وإنا لفاعلون۔ کہنے لگے اسی پوری کوشش کریں گے، بنیامین دے باپ نو آکھاں گے، ضرور آکھاں اور اسی یہ نکاح کریں گے، ضرور کریں گے۔ قال لفتيانه اجعلوا بداعتهم في رحالهم لعلهم يعرفونها اذا انقلبوا الى اهلهم لعلهم يرجعون۔ اللہ اکبر۔ سامان تیار کیتا جا رہا ہے۔ جناب یوسف کریم اپنے جواناں یعنی عملے دے بندیاں نو فرماندے نے ایک کنان دے کروان جڑے آئے نے انہاں دی پونجی کھوٹے سکے انہاں دا سرمایہ پیسہ جو کچھ ہے واپس انہاں دے سامان چ رکھ دیتا جائے تاکہ جدوں گھر واپس پہنچن تے پہچانن تے پھر واپسی جلدی آن۔ کہ آپ نے اس ویلے فرمایا اچھا ایک بندہ بطور ثبوت میرے کو چھڑ جاؤ کہ تسی آؤ گے قرآن اندازی ہو۔ آپ دے بھائیاں چ دا نام ہے شمون دے نام قرآن یہ خوش خصلت ہے جدو بھائی قتل کرن لگے سن کہ کیا قتل نہ کرو، از شمون دے نام قرآن نکلیا نو چھوڑ جاؤ۔ فلما رجعوا إلى أبيهم قالوا يا أبانا منع منا الكيل فأرسل معنا أخانا نقتل وإنا له لحافظون۔ واپس آئے اپنے والد گرامی دی بارگاہ واپس آئے سبزادے آ کے عرض کیتا ابا جی ہن آئندہ پابندیاں لگ گئی ساڈے روک دیتا گیا ہے آئندہ سانو اناج نہیں ملے گا
آئندہ سانو گلہ نہیں ملے گا، ایکو شرط وچ ملے گا، فارسل معنا اخانا، ساڈا بھائی ساڈے نال بھیجو، ساڈا بھائی ساڈے نال بھیجو، نالے تے اسی ایک وکھرا اونٹ گلہ بھر کے لیاواں گے، نالے اسی دی حفاظت کران گے۔ قالا هل آمنكم عليه الا كما منتكم على اخيه من قبل فالله خير حافظا وهو ارحم الراحمين۔ فرمایا اچھا جویں بھروسہ کیتا سی یوسف دی واری اوویں کراں، اس طرح یقین کرنا۔ اتنا دہرایا کہ میں یہ نہ سمجھو اسی بے خبر۔ اچھا جی میں ادو تھوڑے تے بات کرنے اس طرح پھر کر لواں، اس طرح دے کراں، میں کوئی گل نہیں، ٹھیک ہے اللہ حفاظت کرنے والا ہے، وہ بہترین محافظ ہے، بہترین رحم کرنے والا ہے، بہترین کرم کرنے والا ہے۔ یہ گلاں کرن تو بعد سامان کھولیا، لما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت اليهم قالوا يا ابانا ما نبغي هذه بضاعتنا ردت الينا ونمير اهلنا ونحفظ اخانا ونزداد کیلا بئی ذالک کیل یسیر۔ گلاں کردیاں بوریاں کھولیاں سامان، کہنے لگی ابا جی ہور کی چاہیے، مال بھی مل گیا، سارے پیسے بھی واپس آ گئے، ابھی ہوں دوبارہ ہور گھر والے واسطے گلاں لے آواں، اپنے بھائی کی حفاظت کران گے اور اضافی سامان ملے گا۔ یہ سامان دینا مصر دے بادشاہ کو اوکھا بھی بڑا آسان ہے۔ قالا لن ارسلہ معکم حتی توتونی موثقا من اللہ لتاتوننی بہ الا ان یحاط بکم۔ میں ہوں نہیں کرنا، میں ہرگز نہیں تواڈے نال بھیجا۔ اچھا اللہ دے نام دی قسم چکو، دیو اللہ دے نام دی ضمانت بچی اس گل دی کہ انہوں واپس لے کے آؤ گے۔ ہاں الا ان یحاط بکم، اگر کوئی قدرتی یہ ہو جب معاملہ بن جائے کہ ساری گھیرے جاؤ تو پھر میرا گلا نہیں، پھر میرا گلا کوئی، سارے گھیرے جاؤ تو پھر گلا نہیں، دیو ہم اللہ دے نام دی قسم لے کے آؤ گے۔ لما توہ موثقہم قال اللہ علی ما نقول وکیل۔ میں ٹھیک ہے ہوں جیڑی اسی گل کیتی وعدہ موعدہ کیتے اساں بھیجن دا تساں واپس لیاؤں گا، اس گل تے اللہ دے گواہ گل ہو گئی۔ وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ، ایک بوے چوں داخل نہ ہوئے جے، ایک بوے چوں داخل نہ ہوئے جے، وکھرے وکھرے دروازیاں چوں داخل ہو جے۔ ما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون۔ یا رسول اللہ، رب العالمین دن نیک بندیاں دا ذکر ایویں نہیں کر دے، نیکی سمجھ کے نیکاں دی گل کریا کر، نیکی سمجھ کے نیکاں دی گل کریا کر، دامن اپنا نیکیاں دے نال بھریا کر، بے تذکرہ نیکاں دا دی شان
خزانہ سمجھ نجات دائے بے مثل بہانہ بے ادباں دے ویڑے پیر نہ دھریا کر بولو بے ادباں دے ویڑے پیر نہ دھریا کر نیکی سمجھ کے نیکاں دی گل کرے آ کر یہ بندیاں دا ذکر شرک ہوندا جے بندیاں دا ذکر توحید وچ نقص اور کمی دا باعث بندا تے رب العالمین خود بندیاں دی عظمت دا شان کیوں بیان کردا بندیاں دے ذکر دا حکم کیوں دیندا وذکر عبادنا ابراہیم و اسحاق و یعقوب فرمایا میرے بندیاں دا ذکر کرو یا اللہ کدا فرمایا ابراہیم دا ذکر کرو اسحاق دا ذکر کرو یعقوب دا ذکر کرو ایسی اللہ دے حکم تے عمل کرنے پے آخو الحمدللہ شرک نہیں نیکی سمجھ کے نیکاں دی گل کریا کر یا اللہ انہاں بندیاں دا ذکر کریے نا جو خوبی کیے فما اول الایدی والابصار اے بندے ہتھاں والے نے اے اکھاں والے نے اے ہتھاں والے نے اے اکھاں والے نے ہتھاں والے نے ہاتھ تے ہر بندے دے اکھاں تے ہر بندے دی ایک ہی خوبی ہوئی اے وجہ امتیاز کی ہوئی ایک ہی امتیازی وصف ہویا یعقوب علیہ السلام اسحاق علیہ السلام ابراہیم علیہ السلام یہ ہتھاں والے یہ اکھاں والے اے اجے بھی آندا یعقوب نوں پتہ ہوندا تے کھوج کڈ کے لے آؤ پتہ ہوندا بھئی تے کیوں اللہ فرماندا ہے اکھاں والے کیوں پھر اللہ ہی نہ جڑا اجے بھی اکھاں والا نہ من قرآن تے نہیں نہ بدلنا زمانہ بدلے اور طریقے بدلن وزیر بدلن مشیر بدلن حکمران بدلن نظام بدلن تاج و تخت بدلن شاہ بھی بدلتے رہتے ہیں شاہی بھی بدلتی رہتی ہے ہر چیز بدلتی جائے گی قرآن نہ بدلا جا مل کے کہہ دیو قرآن نہ بدلا کہتے ہیں پتہ ہی نہیں استغفر اللہ اللہ فرماتا ہے یعقوب علیہ السلام اکھاں والے ہتھاں والے بیٹھے کنان وچ بند کمرے وچ یوسف علیہ السلام زلیخا دے کول آخری کمرے چ زلیخا بلائے پئی اے ہتھاں والے ہاتھ اپنے منہ تے رکھے انگلی دندا چ رکھ کے یوسف نوں فرمایا یوسف دیکھ تو کون ہے پتر کی دے پوترا کی دے پر پوتا کی دے اول لدی والابصار اے ہتھاں والے نے کنیاں تیز اکھاں تے کنے عظیم ہتھاں والے زمین تے کھلوتے میرے آقا کریم خواب نہیں بیداری وچ نبیاں دے خواب بھی حقیقت ہوندے نے تے پھر بیداری حضور کی فرمایا جنت ویکھی سی جنت وچ پھل والی ٹہنی پھل لئی سی فتناولت القود منها جنت وچ میں پھل والی ٹہنی پکڑ لئی سی اے نہیں کہ کوشش کردا سا نہیں فتناولت واحد متکلم فعل ماضی دا سی پکڑ لئی سی جڑے کروڑاں میل دوروں جنت وچ پھل والی ٹہنی نوں ہاتھ پا لیندے نے ایتھوں 4700 کلومیٹر دور مدینہ شریف وہ جڑے کروڑاں میل دور ہاتھ پہنچا سکتے ہیں تے جے 4700 کلومیٹر دور امتی ڈگن لگا کے ادرکنی یا رسول اللہ اے جنت دے بوٹیاں نال ہاتھ پا لین والے آقا مینوں بھی پھڑے ہو جے ایویں نہیں فرمایا شاہ بریلی نے واللہ وہ سنتے ہیں فریاد کو آتے ہیں قسمہ چک چک کے بریلی دے شاہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی قسمہ چک کے فرما دے اللہ دی قسم رسول پاک سن دے نے مدد بھی کر دے نے پر شرط اتنا تو جو کوئی
ہاں آہ کرے دل سے کو دلوں ہو کا بھرے دے صحیح کو دلوں آہ کرے دے صحیح ہو کی انگی تمک بھی مدینہ شریف پہنچے تلک ہوئے صحیح اللہ اکبر اللہ کریم فرماتا ہے ہتھاں والے اکھاں والے او جناب یوسف علیہ السلام اپنے بھائیاں نو فرمایا لے کے آئے ہن بھائی مطالبہ کر دینے ساڈے نال بھیجو فرمایا جاؤ جاؤ اللہ دی سپرد ایک دروازے چوں نہ لنگے نظر لگ جائے گی تفسیراں یہ بھی ذکر کیتا ہے یہ بھی ذکر ہے کہ اصل مقصود ہے سی کہ دو دو کر کے لنگنا 5 بوگے سن مصر دے یہ دو دو کر کے لنگن گے تے بنیامین کلا رہ جائے گا تے سائیں نال لین واسطے آپے آ جان گے اللہ اکبر ہوں جناب یوسف علیہ السلام دے بھائی آئے دو دو کر کے ایک دروازے چ لنگ گئے جناب بنیامین کلے رہ گئے تے بھائی کہن لگے بنیامین ٹھہر ساڈے وچوں ایک دربار چ پہنچ کے واپس آ کے تینوں لے جائے وہ یہ کہہ کے چلے گئے ادھر حضرت جبرائیل جناب یوسف علیہ السلام کو آئے نے اللہ کریم دا سلام پیش کیتا ہے فرمایا پیارے اٹھو وہ تہاڈا ماں جایا پیارا ویر دروازے تے کھڑا آنسو بہا رہا ہے جناب یوسف علیہ السلام آئے اپنے بھائی نال سلام دعا حضرت بنیامین پوچھ دے نے آپ نے فرمایا رونے والیا تو کون ہے کہ میں شامی پردیسی بندہ تے تو ہے کون پیارے شامی باج زبان ساڈی جانن لوک نہ سارے اتے کوئی شامی بندہ آوے تے اونوں ساڈی بولی ہوندی تو کیویں شامی بولی بولنا ہے یوسف کیا میں شامے رہا کئی سال سن یارا تا میں اس بولی والا جان دہاں ول سارا میں بھی کچھ سال رہا ہوں اتنے مینوں یہ بولی ہوندی ہے اس واسطے آپ نال لے گئے جتھے آپ دے بھائی کھڑے سن جناب بنیامین انہاں کول کھڑے کر دے اور پھر آپ دوسرے دروازے تو آ کے تخت نشین ہو گئے اللہ اکبر جب آپ دی بارگاہ بھائی پہنچے اللہ کریم فرماتا ہے آوا الیہ اخاہو اپنے بھائی جناب بنیامین نو اپنی طرف جگہ دیتی الگ کمرے وچ پہلے تو تفسیراں وچ ذکر ہے نا کہ کھانا دسترخوان ایسے کمرے بچھائے جتھے دیواراں تے سارا نقشہ ہے وہ ساری کارگزاری دا جو بھائیاں کی آپ نے دیکھیا دراز وچوں کھانا نہیں کھا کاسے تن پیش کی پتہ کریا اب مہمانوں کھانا نہیں کھانا انہیں کہا اس کمرے چ نہیں کھا سکتے کمرہ بدلیا جناب یوسف دے بھائی دو دو کے کھانا کھان لگے جب بنیامین تنہا جناب یوسف نو حکم ہوا ہن تے نال بیٹھ کے کھا رہے نے تے آپ دی انگلاں تے آپ دے ہاتھ ویکھ کے جناب بنیامین دی آنسو جا آپ فرماندے نے کہ کنانی بھائی پریشان کیوں ہیں کیا جناب میرا جڑا بھائی بچھڑیا ہے نا بہت عرصہ پہلے ایسے طرح دی انگلیاں سن تے اسی طرح دے سونے ہاتھ کھانا تے نال مل کے کھادا لیکن ہن رب العالمین نے حکم فرما پیارے ہن اپنے ویر نلوں ہجر تے فراق دیاں کڑیاں ختم کرن دا اظہار فرما دیو رب العالمین فرماندا ہے آپ جناب بنیامین نو فرماندے نے انی انافو میں تیرا بھائی حجاب اٹھا دیتا بلا تب تائس بما کانوا یعملون جناب یوسف علیہ السلام کا جب جلوہ جناب بنیامین نے ملیا اہل عرفان نے بھی ایمان فروز نقطہ اس موقع کی تفسیریں لکھیا ہے کہ مقصد ایک قرآنی واقعات اور ایسی حقیقت ہے کہ جب بندہ دنیاوی زندگی گزار کے اللہ کے دربار پہ جائے گا دیدار خدا بندی ملے گا تے جیڑی شے دے چھوڑے تے ہجر وچ بندہ تڑپیا ہو
تڑپن تو بغیر ملاقات کا مزہ کی. اسی واسطے حدیث پاک ہے حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ روایت فرماندے کہ اللہ کریم اپنے نیک بندیاں نال پہلی ملاقات دے ویلے پہلی بات ہی اس حقیقت دے بارے پوچھنی ہے، حل احببتم لقائی، میرا دیدار کر کے خوش ہونے والے ہو، کیا میری ملاقات دا شوق سی تمہیں؟ اج دنیا دیاں الجھناں تے مشکلاں تے گنجلاں تے مصیبتاں تے معاملات تے ہیر پھیر تے چکر بازیاں، دھوکھے، دجل، فراڈ، بے دینی، بے حیائی، حرام خوری، دین تو دوری، سر تو پیراں تک مخالفانہ زندگی اللہ رسول دی، یہ دے وچ کدوں چیتا آئے گا دربار خدا بندی دی حاضری؟ ایسی زندگی وچ کدوں چیتا ہوگا؟ یہ وجہ ہے کہ ایمان والوں دنیا چ صدمے زیادہ، غم زیادہ، مصیبتاں زیادہ. ایک بندے عرض کی حضور میں اللہ کریم نہ محبت کرنا، فرمایا پھر تکلیفاں بیماریاں پریشانیاں واسطے تیار ہو جائے. حضور میں تہاڈے نال محبت کرنا، فرمایا پھر فاقے کٹن واسطے تے پھر پریشانیاں تے غماں واسطے تیار ہو جائے. اللہ اپنے بندیاں نوں تکلیفاں مصیبتاں پریشانیاں جو گزاردا کیوں؟ یہ دکھاں صدمہ تکلیفاں نہ دو چہراں انہاں نوں وہ آخرت یاد رہے. میری ملاقات بہت تڑپن گے نا دنیا چ، آخرت تک بہت یاد آئے گا. اج زمانے دا جریدہ گواہ جن لوگ خوشحال زیادہ انہیں آخرت تو بے خبر زیادہ، جنیاں نعمتاں زیادہ انہاں آخرت والوں فراموشیاں زیادہ، جنیاں دنیا وچ آسائشاں زیادہ، سہولتاں زیادہ، پیسے زیادہ، دنیا وچ معاملات وچ فراخی زیادہ، انہی آخرت والوں جہالت زیادہ. جن لوگ دنیا تے پریشانیاں والے، حدیث پاک کا مفہوم ہے اسلام شروع بھی غریباں تو تے قرب قیامت صرف غریباں دے کول اسلام لے جائے. وہ دولت کی کرنی جڑی باغی بنا دے، اپنی اکھاں نہ ویکھ دے ہو. وہ کرانے جدو متوسط زندگی گزارتے ہیں کچھ نہ کچھ دین دا رنگ ہوندا ہے. ذرا جنا سا سوکھا ہویا، کاروبار چمکیا، نال لباس بدل گئے. بچے تے کی بچیاں پینٹاں پہنن لگ پیندیاں، ٹائیاں والے لباس، پینٹاں شلٹاں والے ننگے لباس، عورتاں بے شرمی بے ہودگی والے لباس. کیوں؟ ان ہو سے دولت ہی پئی نا. جدوں غریب سن تے قدرے لباس رسی، آسانی فراخی زیادہ ہوئی تے لباس بے حیائی والے، دین دے دشمناں والے، دین دے ویریاں والا طریقہ، بولی غیراں والی، شکل غیراں والی، بوتھیاں غیراں والیاں، طریقے غیراں والے. یہ دولت دی نحوست ہے نا. کہ کی کرنی ہے دولت جڑی اللہ رسول دے طریقے تو دور کرے؟ وہ غریبی چنگی جڑی اللہ رسول دے قریب رکھے. اصل مقصد یہی کہ دیدار. حضرت میاں صاحب عارف کھڑی علیہ رحمت کڈا جاندار ترجمہ کیتا، فرمایا مومن نو دیدار ملے گا، مومن نو دیدار ملے گا، تے نال اخلاص پیارا باغ ارم وچ کول سجن دے، او کرسی بیٹھ بہاراں. یہ لمبا سفر دنیا دا غمیاں خوشیاں غریبیاں امیریاں بیماریاں صحت مندیاں ملیا جلیا سفر گزار کے جدوں قبر دا برزخی زمانہ نہ جانے کنیاں صدیاں تے مشتمل وہ وقت گزار کے پھر میدان حشر وچ دورانیاں گزار کے جنت دی ڈیوٹی چ کھڑیا ہونا ہے. آکھو انشاءاللہ. اس ویلے اللہ کریم نے انہاں بندیاں کو پہلا سوال فرمانا ہے، حل احببتم لقائی، او میری ملاقات دا بڑا شوق سی، بڑا شوق سی تانوں. تے حضور ساری حیات مبارکہ زاریہ وچ کوشش فرما کے شوق دلاں پیدا کر دے. بخاری شریف وچ کہ مسجد نبی سرکار سے صحابہ نہ بیٹھے نے تے 14ویں دا چاند ہے، ادھر اشارہ کر کے انکم سترون ربکم، صحابہ جویں اس چانوں ویکھدے ہو نا پے اس طرح رب العالمین دا دیدار نصیب ہوے، اس طرح رب العالمین دا دیدار نصیب ہوے، اللہ کریم دی زیارت نصیب ہوے. یعنی محبت اللہ کریم دی دلن پیدا فرمائے. یہ واقعات قرآن پاک دے حدیث مبارکہ اصل مقصود ہے
اس حدیث پاک کی بڑی صاف وضاحت اور ایمان کی تازگی باتیں سن لو. ان انس بن مالک رضی اللہ عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یؤتین یوم القیامہ برجال لیس بانبیاء ولا شہداء ولکن یغبطهم الانبیاء والشہداء لمنازلهم من اللہ یکونون علی منابر من نور. قیل من هم یا رسول اللہ؟ قال الذین یحببون اللہ الی الناس ویحببون الناس الی اللہ ویمشون فی الارض نصحا. قیل یا رسول اللہ هؤلاء يحببون الله إلى الناس فكيف يحببون الناس إلى الله؟ فقال يأمرونهم بالمعروف وينهون عن المنكر فإذا أطاعوهم أحبهم الله أو كما قال النبي صلى الله عليه وسلم. اس حدیث پاک میں جو بندہ دھیان توجہ نہ سن لیندا ہے یہ دی خیر اسی ویلے شروع ہو جائے گی ملنی. جدو باہر نکلے گا حدیث یاد آئے گی اس تے عمل خود بخود ہوئے گا. سنو ترجمہ. حضور فرماتے ہیں کل قیامت کا دن کیونکہ ملاقات کی بات ہو رہی ہے نا. آج حضرت بنیامین نہ ملاقات کا ذکر اگلے اختتامی جمعے وچ جناب یعقوب علیہ السلام تے یوسف دی ملاقات کا ذکر ہونا ہے. رب العالمین کے حبیب فرماتے ہیں قیامت کا دن ہوئے گا اللہ کچھ ایسے بندے اپنے دربار وچ بلائے گا نبی تے نہ ہون گے شہید تے نہ ہون گے لیکن انہاں دا رتبہ ویکھ کے نبی بھی واہ واہ کہندے ہون گے شہید بھی آفرین کہندے ہون گے. نبی بھی تحسین پیش کر دے ہوں گے شہید بھی تحسین پیش کر دے ہوں گے. صحابہ عرض کیتا یا نبی اللہ وہ کون ہے وہ کون خوش نصیب نے؟ تو میں وہ تین کام کرتے سن. کنے کیڑے؟ یحببون اللہ الی الناس. جی ترجمے کی سمجھ آوے تے بیداری نال سبحان اللہ کہنا. فرمایا او بندے سن جڑے دنیا چ رہندے ہاں اللہ دی محبت بندیاں دے دلاں چ پیدا کردے سن. دوسرا کام وَيُحَبِّبُونَ النَّاسَ إِلَى اللَّهِ تے بندیاں نو اللہ دی بارگاہ چ محبوب بناندے سن. آ ویکھ کے جاندے نے بندے کاری کچھ نہیں سکدے. حضور فرماتے ہیں انہاں بندیاں کول انہاں اختیار ہے بندیاں نو اللہ دا محبوب بنا دیندے سن. پسند. تیسرا کام وَيَمْشُونَ فِي الْأَرْضِ نُصْحًا زمین تے جدوں چلدے سن نا چپ نہیں رہندے نصیحت کردے رہندے سن. ادھر ویکھیا غلط کام نصیحت کیتی ادھر ویکھیا غلط کام نصیحت کی ادھر ویکھیا عورت بے پردہ نصیحت کیتی ویکھیا بندہ نماز دے ویلے غفلت وچ نصیحت کیتی ویکھیا اذان ہو رہی ہے لوگ نہیں اٹھے نصیحت کیتی. اٹھو بھائی. اچھے باپ نو توفیق نہیں پترا نصیحت کرے دوسرے نے کی کرے گا. صحابہ حیران ہو کے عرض کیتا یا نبی اللہ ساڈے ماں باپ قربان سانو یہ تے سمجھ آ گئی کہ وہ بندے اللہ دی محبت بندیاں دے دلاں وچ پیدا کردے سن. یہ تے سمجھ آ گئی کیویں کہ اللہ کریم دی شان عظمت رحمت قدرت عطا بیان کردے سن تے دلاں وچ اللہ دی محبت پیدا ہوندی. جدی سخاوت دے چرچے ہون دل وچ محبت پیدا ہوندی جدی بخشش دا ذکر ہوے دل وچ محبت پیدا ہوندی جدی عظمت دا ذکر ہوے دل وچ محبت پیدا ہوندی. کہ اللہ کریم دی شاناں بیان کر کے دلاں وچ اللہ کریم دی محبت پیدا کردے سن. فکیف یحببون الناس الی اللہ. حضور دے دسو کہ بندیاں نو اللہ دی بارگاہ وچ محبوب کیویں بناندے سن. یہ جملہ سمجھن والا بندیاں نو اللہ دا محبوب کیویں بناندے بندیاں نو اللہ دا محبوب کیویں بناندے. حضور یہ نہیں سمجھے کیف یحببون الناس الی اللہ بندیاں نو اللہ دا محبوب کیویں بناندے. پتہ کیویں دسیا مایا یامرونہم بالمعروف وہ خاص بندے بندیاں نو نیکی دا حکم دیندے سن وینہون عن المنکر برائی تو منع کردے سن. فَإِذَا أَطَاعُوهُمْ تے جدوں لوگ انہاں دی گل سن کے مندے سن عمل کردے سن حبہم اللہ ہن او بندے اللہ دی بارگاہ وچ محبوب ہو جاندے. لہذا انج اللہ کریم دی بارگاہ اللہ دی محبت بندیاں دے دلاں وچ پیدا کردے سن تے بندیاں نو اللہ دی بارگاہ دا محبوب بناندے سن. اس وجہ تو انہاں نو نور دے منبراں تے اعلی جگہ عطا فرمائی جائے گی. نبی تے نہ ہون گے شہید تے نہ ہون گے پر انہاں نو ویکھ کے نبی بھی رشک کردے ہون گے شہید بھی ناز کردے ہون گے. اے اصل زندگی. آج لمیاں چوڑیاں فیکٹریاں دے گیٹ ویکھ کے رشک نہ کریں. اے رشک والی کوئی شے نہیں. اے تے کافراں دے گھر تے کھلے بھرے ہوئے نے اس دولت نال. اے قابل تحسین کوئی شے نہیں. اے بنگلے اے بلڈنگاں اے کوٹھیاں اے ٹنریاں اے فیکٹریاں اے پیٹرول پمپ اے مارکیٹاں منڈیاں پلاٹاں مکاناں عورتاں جائیداداں جگیراں دی ملکیت اے قابل رشک کوئی شے نہیں.
قابل رشک وہ بندہ ہی جنہوں اللہ کریم کی محبت نصیب ہے. قابل رشک وہ بندہ ہی جنہوں رات میں پچھلے پیرے اٹھنے کی توفیق نصیب ہے. قابل رشک وہ جنہوں اللہ کریم کی بارگاہ کوئی گوشہ مل کے سر چکا کے اتھرو برسان کی توفیق نصیب. قابل رشک وہ جنہوں بستر کے کروٹاں بدلن لگیا ہو کے بھرن کی توفیق ہے. قبر حشر تے دربار خداوندی نو یاد کرن دی توفیق نصیب نہیں. کیویں ملاقات ہوئی جناب یوسف اور جناب یعقوب دی انشاءاللہ اگلے جمعے بیان کی جائے. جان رحمت پہلا سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ جس سہانی گھڑی چمکاتے باقا چاند جے سہانی گھڑی چمکا ہے باقا چاند اس دل فروز ساعت پھیلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا کھو سلام شمع بز میں ہدایت پہ وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ ان کے مولا کے ان پر کروڑوں درود ان کے مولا کے ان پر کروڑوں درود ان کے اصحاب اطرت پہلا ہو سلام مصطفیٰ جان رحمت پھیلا کھو سلام شمع بز میں ہدایت پہ غوث اعظم امام تقی والنقی غوث اعظم امام تقی والنقی جلوائے شان قدرت پھیلا کھو سلام مصطفیٰ جان رحمت پھیلا کھو سلام شمع بز میں ہدایت پہ اے خدا کے لاڈلے حاضر و ناظر رسول یہ سلام عاجزانہ ہو قبول. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم یا ربنا تقبل منا فإنک خیر المتقبلین کما تقبلت من عبادک الصالحین. اللہم یا ربنا لا یغفر الذنوب الا انت فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار یا عزیز یا غفار بوسیلۃ النبی المختار وعلیہ الصلاۃ والابرار. اللہم یا ربنا یا حنان یا منان یا ارحم الراحمین ارحم علی حالنا ولا تنظر الى سوء اعمالنا. اللهم يا ربنا يا مسبب الاسباب يا حلال المشكلات يا دافع البليات يا قاضي الحاجات يا رافع الدرجات يا مجيب الدعوات يا خالق الحياة والممات يا موتي الخيرات يا والي الحسنات يا مكفر السيئات يا منجي من الشهوات والآفات ارحم حالنا فإنك خير الراحمين بوسيلة رحمة للعالمين. اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني. اللهم بالخير والبركة والصحة والشفاء والعافية. اللهم
اللهم اغفر لي ولوالدي ولأهلي ولأولادي وللمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. اللهم يا رب افعل لي وبهم عاجلا واجلا في الدين والدنيا والآخرة ما أنت له أهل ولا تفعل بنا يا مولاي ما نحن له أهل إنك غفور حليم جواد کریم رؤوف الرحیم. الہ العالمین پریشان حالت میں پریشانیاں دور فرما. مولا کریم بیماریاں دور فرما. الہ العالمین پریشان حالت میں پریشانیاں دور فرما. بے اولاداں صاحب اولاد بنا. اولاداں والد اولاد نو لمبی اسلامی برکت و بہتری والی زندگی عطا فرما. بے گھراں نو گھر عطا فرما. بے زراں نو زر عطا فرما. بے پراں نو پر عطا فرما. الہ العالمین دین متین دی محبت عطا فرما. اپنے رسول پاک دی غلامی عطا فرما. رب العالمین پوری لوے زمین تے کتے کتے مسلمان پریشان نے. سب دیاں تنگیاں تکلیفاں مصیبتاں پریشانیاں رنج ولم بیماریاں غلامیاں محکومیاں سب دیاں دور فرما. عالم اسلام نو خیریت و عافیت صاحبان عطا فرما. مذہب مہذب اہل سنت و جماعت میں چرچا و غلبہ و شور عطا فرما. اس سے پیارے سچے سچے عقیدے تے زندہ رکھ. اس سے پیارے عقیدے اہل سنت تے موت آوے. اس سے پیارے عقیدے تے قبر حشر وچ اٹھاویں. اپنے نیکاں بندیاں دی سنگت دا شرف عطا فرماویں. انک علی کل شیء قدیر. جو منگنا چاہیے نہیں منگ سکتے نہیں تبھی عطا فرما. جڑے جڑے دوست باپ نے جس دعا واسطے آکھیا الہ العالمین تو سب دے نام بھی جاننا سب دے کام بھی جاننا. سب نو بامراد فرما. سب دیاں نیک آرزواں نیک دعاواں نیک مقصد پورے فرما. سب نو بار بار حرمین شریفین دیاں باادب مقبول حاضریاں دے شرف عطا فرما. مسجد شاہ جیلان دی تعمیر و ترقی وچ جو لوگ دوست حصہ لے رہے ہیں خدا کامیابی نہ ہم کنار فرما. دین دنیا و آخرت دی کامیابی عطا فرما. وصلی اللہ علی حبیبنا سیدنا مولانا محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں. احباب اب یہاں تشریف لائیں. یہاں سے آپ بہترین عطریات کیپ امام شریف تسبیحات اور نامور علماء کرام نعت خوان قرہ حضرات قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں. اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے. پروپرائٹر قاری محمد نور جمال رضوی. موبائل نمبر 0300 7656 299.